غور کرنا کتنا دوجیاں دے حقوق دا خیال رکھن والی ہیں. ایک جملہ اپنے سارے مرحومین دی بخشش دا نہ چاہ کھاں یا علی دی دھیے ہیں جلے رونا منی اپنے مرحومین کو تحفہ بھیجے جلے آ کھڑیے حسین دی لاش تے لاش ہی ٹکڑے آئین اللہ گواہ وین کیتا سا آیت اللہ متحری فرمین دین رو کے آدیے بے ابے لاتشان آدیے میڈا تسا دنیا کو چھوڑا نہ لویر بین شام اللہ بہوں دیوی روندی کھڑیے بھیرا دی لاش تے آئی کھڑیے جیندہ سینہ کیمہ بن گئے سارنو کے نیزہ تے بلندے وقت رو کے آدھی کھڑیے بے ابل محموم او مصیبتاں دے وچ دنیا کو چھوڑا نالا بھین دی چادر لائے نہیں سمجھا رو کے آدھی کھڑی ہے سمجھیں دا کھڑا بی بی دا آخری جملہ رو کے آدھی انتا اخیل حسین پتھر زیادان میں کو نظر نہیں آدھا میں زہرا دی دھی پوچھنا چاہنیا میرا بھیرا حسین تو ہے ویلے ٹکڑیاں جو آواز آئے اکبر دا بابا میں او تیرا غریب بھیرا میں آدھارا نبی بی دی آواز یوسی حسین او تیرے یتیمہ کو ودی چوپ کرے دیا او میری ماں زہرا دا غریب ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما